سن کے آوازاں کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نیوں کم مسلمان دا دعوی امتی نا سنے تو اذان نو او دا بنے باغی جیڑا روزی دیندا اے جہان نو رب نہیں سی بھیجیا تینو دولتاں کمان نو نا من کہنا چھڈ دے اے کم میں شیطان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں چھڈ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں او دن رب کولوں دوریاں نہیں ہوندیاں ہویا مشکل تینوں اج چھڈنا دکان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا خوف کر اج رب سچا دلاں وچ وسدا روز دا ایک دن جاندا پیا کٹدا دنیا کمینی نو تو پشت پیچھے کیوں نہیں سٹدا اللہ اکبر باغ دا مالی تینو نظر نہیں آمدا کھاویں پیا نعمتاں قدر نہیں پہچاندا اپنی منزل نو تو کیوں نہیں پہچاندا پہنچیا ساتھی ٹکانے جو کل تیرے سی ہان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا جدوں تیرا مسلمانہ رب تے ایمان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا جنگ وچ نمازاں دا پڑھنا آسان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا یاد کر موت چھڈ محفلاں پیاریاں سفر تیرا عارضی ہے کر لے تیاریاں ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں کم نہیں آنا ایتھے کم نہیں ہونا ایتھے چند دن دے مہمان دا اے چند دن دے مہمان ہے نا کل جا رہا ہے کو کل جا رہا ہے ایویں آنے او نہیں اجے میں جوان ہوں میں بڈھا ہونا ہے ایتھے جوانی چ بھی ٹرے جاندے نے بولو ٹرے جاندے نے کہ نہیں اگوں چل حاضر رب سچے اگے ہونا ہے جتھے نبیاں ولیاں نے رونا ہے یاد کر وقت نیڑے آیا امتحان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا اللہ پاک نے اپنے کول بلا کے پیغمبر علیہ السلام نو تحفے دیتے تے جیڑا تحفہ اپنے آپ نو زیادہ پسند ہوئے وہی بندہ اپنے یار نو دیندا ہے حج دا حکم آیا آقا زمین تے نے عمرے دا حکم آیا آقا زمین تے نے زکات دا حکم آیا آقا زمین تے نے لوگو رمضان دا حکم آیا روزے دا پھر بھی آقا زمین تے نے جہاد دا حکم آیا پھر بھی آقا زمین تے نے جدو نماز دی واری آئی اللہ نے اپنے محبوب نو اپنے کول بلا کے نماز دا تحفہ عطا کی تھا یہ تو بڑی فضیلت اور کیا ہے میں آج دی اس مقدس خطبہ جمعہ دے اندر وہ تحفہ نماز دا ذکر کرنا چاہنا میں قرآن دے وچوں سورہ مریم دی ایک آیت مقدسہ پڑھی کہ جس کے اندر رب کائنات نے اس بات کو بیان فرمایا ہے کہ او لوگ جنہ دنیا دیاں خواہشات سے پیچھے لگ کے اپنیاں نمازاں نو ضائع کر دیتا دنیا دے کماں دے پیچھے لگ کے نمازاں نے بے ٹائمیاں پڑھنیاں شروع کر دیتیاں جیڑا انسان جان بوجھ کے نماز بے ٹائمی پڑھدا ہے وہ بھی نماز نو ضائع کر رہے تو یہ نماز کتنا اہم عمل ہے آیا کہ اس عمل تو اس نیکی تو انبیاء خالی نے
رب دے قرآن چو پتہ یہ کرنا ہے اگر انبیاء اس نیکی تو خالی نہیں پھر اسی اس نیکی تو خالی کیوں ہیں؟ اسی زور دی نماز اثر نہ کیوں پڑھنے ہیں بلا عذر؟ ایک ہوندا ہے عذر ہوندا ہے بندہ سفر سے نبی پاک نے اجازت دیتی ہے 2 نمازاں اکٹھیاں کر لو. بندہ کوئی بیمار ہے وہ کو بار بار اٹھیا نہیں جاندا اللہ نے اجازت دیتی ہے بیمار بندہ بھی نمازاں اکٹھیاں کر سکتا یا اور کوئی عذر واقع لا اکراہ فی الدین دین نرمی دا نہ ہے سختی نہیں کرتا لیکن بلا عذر بندہ دفتر چ بیٹھا ہے زور ننگ گئی ہے اثر بھی ننگ گئی ہے مرضی نہ اٹھیا ہے اٹھ کے 4 زور دیاں پڑھیاں 4 اثر دیاں پڑھیاں بھائی تو اپنی مرضی دی نماز پڑھ رہے ہیں رب دی مرضی دی نماز نہیں پڑھدا پیا رب نے تینوں کہا ان الصلاۃ کانت علی المؤمنین موقوتا نماز نو دے وقت تے مومن ادا کردا ہے بے وقتی نماز کوئی نہیں. آئیے ٹائم چونکہ تھوڑا ہوندا ہے مضمون میرا ذرا زیادہ طوالت چ ہوندا ہے بڑی توجہ دے نال ویکھو نا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیوی تے بچے نو چھڈیا ہے چھڈ کے جدوں واپس ہوئے نے نا تے صفا پہاڑی تے چڑھ کے تھلے اترے نے تے دعا کی کردے نے اللہ اللہ آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ اے جنگل بیابان اپنی جوان بیوی تے معصوم جے بچے نو میں چھڈ کے تو آواز آئی میرے خلیل پیچھوں مڑ کے ویکھنا بھی نہیں کتے بچے دی محبت میری محبت تے غالب نہ آ جائے پیچھوں مڑ کے نہیں ویکھنا نبی نے ویکھیا بھی نہیں اما ہاجرہ پیچھے دوڑیاں نے جدو نبی خلیل ہوئے نے واپس تے جنگل بیابان ہے کوئی دکان نہیں کوئی مکان نہیں تے آندیاں کی نے کی دے حوالے کر کے ٹریا پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا نبی نے پیشاں مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤں وائی پجا جد اونٹ حضرت پیشانہ ویکھ دے کھلو گئی ہے مائی ویکھ لکھنے نے لیکھ دے تسی رب دے حکموں سانو چھیک دے یا دیتی سزا ساڈے تائیں. نبی ابراہیم علیہ السلام نے ایسرا صفا پہاڑی لتھ دے میں تے اکھاں چوں آنسو نے تے آندے نے اللہ میں جنگل بیابان چ اپنی بیوی نو چھڈ کے ٹر چلے آواں تے آندے نے ربنا لیقیموا الصلاۃ اللہ انہاں نو نماز پڑھن دی بھی توفیق دیویں اللہ اے نماز بھی ادا کر اے اولاد واسطے دعا ہو رہی ہے فاجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ قیامت تک لوکاں دے دل اس گھر ول موڑ دئی تے ایتھوں دے رہن والیاں نو رزق دینا تے پھلاں دا دئی لعلہم یشکرون. اے قرآن جے اے اولاد واسطے دعا کیتی ہے تو ہن اپنے واسطے دعا کی ہے نبی خلیل اپنے واسطے دعا کر دینے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. ویکھ لو نبی ابراہیم کہہ رہے نے اللہ مینوں بھی نماز قائم کرن دی توفیق دئی تے میری اولاد نو بھی دئی ربی جعلنی مقیم الصلاۃ. آئیے میں ایک نبی نہ ہور تھوڑی ملاقات کرا دیواں اس نبی دا نام ہے حضرت اسماعیل علیہ السلام. پارا نکل آیا
16واں سورت دا نام سورہ مریم ہے تے قرآن آندا وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یأمر اہلہ بالصلاۃ والزکاۃ وکان عند ربہ مرضیا۔ حضرت اسماعیل علیہ السلام آندے نے اللہ قرآن آندا سچے نبی سن، اللہ دے نبی سن، وعدے دے سچے سن۔ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، اپنے اہل نو حکم دیندے سن نماز دا تے زکات دا۔ ایک اور نبی نے ادا نام ہے حضرت عیسیٰ علیہ حضرت موسیٰ علیہ السلام۔ موسیٰ نہ میں تھوڑی ملاقات کرا دیواں قرآن دے وچوں، سورت دا نام سورہ طٰہٰ ہے۔ اس طرح جا رہے نے، بیوی نال ہے، سردی دیاں راتاں نے، ٹھٹھر دی سردی ہے، سامنے ایک اگ نظر آ جاندی ہے تے نبی موسیٰ علیہ السلام اپنی بیوی نو آندے نے نہیں اللہ والیے تو ایتھے بہ میں سامنے اگ لے کے آؤنا تے دوویں جی بہ کے سیکنے ہاں۔ اذ رأى نارا فقال لأهله امكثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبس او اجد علی النار ہدی فلما آتاها نودی یا موسیٰ انی انا ربک فاخلع علیک انک بالوادی المقدس طوی وانا اخترتک فاستمع لما یوہا۔ آگ لین گئے موسیٰ، اگو آواز آئی موسیٰ اے آگ نہیں اے تے تیرا رب اے کتھے اگاں لبدا پھرنے اے آگ نہیں اے تے تیرا رب جتی پیچھے لا دے، جتی پیچھے لا دے، وادی پا کے اپنا سر نیواں کر لے، میں تیرے سر تے نبوت دی پگ رکھنی ہے۔ تے نبوت دین تو بعد اللہ کی آندے نے اننی ان اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ موسیٰ نہیں الہ مگر میں کلائیاں، عبادت میری کری، نظر و نیاز میرے واسطے دیں، رکوع میرے واسطے کری، سجدہ میرے واسطے کری۔ واقیم الصلاۃ، موسیٰ سن لے نبوت دی پہلی شیکے وے کہ تو نماز بھی قائم کرنی ہے میرے ذکر واسطے۔ انہیں ایک اور نبی ہے او دینا بھی ملاقات کر لو۔ ادھر سورہ لقمان نکل آئی ہے، پارا 21 اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں۔ حضرت لقمان حکیم نے اللہ نو اینا نہ پیار بڑا، اللہ نو اینا نہ محبت بڑی ہے تے اپنے پتر نو کول بٹھا کے کی آندے نے او میرے پترا گل دھیان نہ سن لے، میرے بیٹیا گل دھیان نہ سن لے۔ جی ابا جی، فرمایا پترا نماز ادا کرنی ہے۔ حکیم یا بنیا ان اذ قال لقمان لابنہ وهو یعظہ یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ اور میرے پترا اللہ دی ذات نہ شرک نہ کری، شرک جڑا ہی بہت بڑا گناہ ہے۔ یا بنیا اقیم الصلاۃ، میرے پترا نماز بھی بولو نماز بھی قائم کرنی ہے۔ ہن ایک اور مقام سن لو، سورۃ انبیاء نکل آئی ہے۔ اللہ فرماتے ہیں نبی اسحاق دا تذکرہ کر کے، نبی ابراہیم دا تذکرہ کر کے، اس طرح اور بھی انبیاء دا تذکرہ کر کے آندے میں وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عَابِدِينَ۔
اے جننے نبی سن اسی انہاں ول وحی کیتی سی، حکم دتا سی نیکی دے کم کرن دا، و اقام الصلاۃ تے نماز قائم کرن دا، و ایتاء الزکات تے زکات دین دا۔ ہن اگے واری آ گئی ہے آمینہ دے لال، پوری کائنات دے سردار، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی زکریا جدو رب کو پتر منگیا تو کی کر دے ہن پہ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ، نبی زکریا نماز پڑھ رہے سن، فرمایا میرے جبریل میرا زکریا نماز تو سلام نہ پھیرے تو پتر یحییٰ دیا خوشخبریاں پہلو دیا۔ ہن کوئی نبی وکھاؤ جدی شریعت نماز تے عمل تو خالی ہو۔ جدو ساڈے محبوب دی واری آئی فرمایا محبوبہ اعلان کر دے قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ محبوبہ کہہ دیو بے شک میری نماز، میری قربانی، میرا جینا، میرا مرنا اللہ واسطے وے۔ ایک اور مقام ہے اللہ فرماتے ہیں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ میرے محبوب جی نماز بھی پڑھ تے قربانی بھی کر، نماز بھی پڑھ تے قربانی بھی کر۔ جے نبی دی شریعت نماز تو خالی نہیں، جے میرا پیغمبر نماز دے عمل تو خالی نہیں، تو پھر میں تے تو کیوں خالی ہیں؟ نبی تے معصوم عن الخطا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات لے آوے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سونیا تھوڑا قیام کر لیا کر، کھلیاں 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 نفلاں دے وچ ساری رات لے آوے، سورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے، اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی، قضا نماز جان اکیلی یار نہ بیلی، اے جان اکیلی یار نہ بیلی، عیش آرام نہ کوئی، اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی، قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں، میں پیٹ مچھی وچ کئی دی رکھدا روز قیامت تائیں۔ کتاب التہجد صحیح البخاری۔ اللہ اللہ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ نبی دے صحابی نے تے اپنی بولی چنا اس شعر دا ترجمہ کر دینے جڑا پڑھے ہے تے کی آندے نے وَفِينَا رسول اللہ یتلو کتابہ اذن شک معروف من الفجر شاطئ۔ گل بڑی کمال دی آندے نے اللہ اللہ اران الہدا بعد الاما
فقلوبنا به موقنات انما قال واقع یبیت یجافی جنبہ عن فراشہ اذا استثقلت بالمشرکین المضاجع. ترجمہ سن لو. عبداللہ بن رواحہ آندے نے وفینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتلو کتابہ. ساڈے اندر ایسا رسول موجود ہے صلی اللہ علیہ وسلم جڑا سانو قرآن پڑھ پڑھ کے سناندا ہے, سانو قرآن دی تلاوت سناندا ہے. اذن شک معروف من الفجر شاطئ. اللہ اکبر. عبداللہ بن رواحہ آندے نے او لوگوں جدوں فجر دی پوپ اٹھ رہی ہوندی ہے, پھٹ دی ہے سویرے فجر, ادوں قرآن دیاں تلاوتاں کردا ہے, قرآن سانو پڑھ پڑھ کے سناندا ہے. اران الہدا بعد الاما بعد الاما. اسی انے سانو ہدایت دتی ہے تے اس نبی نے آ کے دتی ہے. اسی تے راواں چ بھٹکے ساں, شرک و بدعت ساڈے تے عام سی, اسی بتاں دے پجاری ساں, اسی ہدایت تو بالکل واقف نہیں ساں, اسی اندھے ساں, سانو انیاں نو ہدایت دا رستہ انہیں وکھایا. فقلوبنا بہ موقنات انما قال واقع. گل بڑی کمال دی ہے. فرمایا جو او دی زبان چوں نکلیا ساڈے دلاں نے اونوں منیا, اور جو محمد دی زبان چوں نکلیا او حق کے سچ ہے پاک ہے لا شک ہے, او دے اندر کوئی شک نہیں. اگے یبیت یجافی جنبہ عن فراشہ. پوری کائنات ستی ہوندی ہے, او دی رات بستر تو الگ گزر دی ہے, وہ ساری رات اپنے رب دے سامنے روندا ہے. اذا استثقلت بالمشرکین المضاجع. فرمایا مشرک کھراٹے مار رہے ہوندے نے, مشرک ستے ہوندے نے, تے ساڈا نبی جیڑا او ساڈے واسطے رب اگے روندا ہوندا ہے. میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آئیے ذرا غور کیجئے. ہن نماز دنیا دے پیچھے اسی چھڈنے ہیں, کاروبار دے پیچھے چھڈنے. مولوی جی پڑھی لینی ہے پڑھ لیں گے, نہیں میرے بھائی ذرا غور کیجئے. جڑا ایک نماز چھڈدا ہے, ایک نماز, تے قرآن حدیث نے کیا وہ بندہ کافر ہے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. نماز دا چھوڑنا کی ہے, بولتے چھڈو کی ہویا جی, کفر ہے. کفر ہے نا, ویکھ لیا جی. نماز دا چھوڑنا کی ہے, کفر ہے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز قائم کرو, مشرک نہ بنو. تے سال دیاں نمازاں کنیاں نے 1285 نمازاں نے سال دیاں, پورے سال دیاں 1825 نمازاں نے ٹوٹل پورے سال دیاں. جیڑا ایک چھڈے او کفر کردا ہے, تے جیڑا 1825 چھڈے بولو او تے نہیں نا کفر کردا. قرآن نے کیا بے نماز مشرک ہے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز قائم کرو, مشرک نہ بنو. اللہ اکبر کبیرہ. جڑا بے نماز ہے وہ مشرک ہے, جڑا بے نماز ہے وہ کافر ہے. اگے آئیے نا, اللہ دا قرآن کہہ رہا ہے فَإِذَا انْسَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْذَرُوهُمْ وَقُعُودُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ فَإِنْ تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. ترجمہ سن لو. جدوں حرمت دے مہینے گزر جان, حرمت دے مہینے گزر جان, حرمت دے 4 مہینے نے, 4 کنے بولو بولو, ذوالقعدہ ذوالحج محرم تے رجب, یہ 4 مہینے. جدوں یہ لنگ جان پھر کافرانہ جہاد کرو, لڑو. انہاں دے گوڈے توڑ دیو, گٹے توڑ دیو, انہاں دے جوڑ توڑ دیو. تے قرآن کہندا ہے اگر وہ توبہ کر لین
وَأَقَامُوا الصَّلَاةَ تے نماز پڑھ لین. سبحان اللہ. مشرک اگر توبہ کر لین نماز پڑھ لین زکات دین لگ پین فَخَلُّوا سَبِيلَهُمْ پھر انہاں دا راہ چھڈ دیو. پھر انہاں نو کچھ نہیں کہنا. آئیے اگے چلا قرآن دا ایک اور مقام سن لو. ما کان للمشرکین ان یأمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون. انما یأمر مساجد اللہ فرمایا لوگوں من آمن باللہ والیوم الآخر واللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهُ. قرآن کہہ رہا ہے مشرک واسطے جائز نہیں ہو اللہ دا گھر بنائے. مشرک رب دا گھر بناندا ہے. رب آندے نے مینوں مشرک دے گھر بنان دی لوڑ ہی کوئی نہیں. مشرک دا کوئی عمل قبول نہیں کرنا. جڑا مشرک ہے بے نماز ہن مشرک ہے نا. ہن اگوں عید آنی ہے. عید دے اوتے او 10 سوٹ ذبح کردا ہے بکرے ذبح کردا. رب آندے نے مینوں تیریاں قربانیاں دی کوئی لوڑ نہیں اگر تو نماز دا پابند ہے. بے نماز بندہ حج کرے قبول نہیں. بے نماز بندہ عمرہ کرے رب نو قبول نہیں. بے نماز قربانی کرے صدقہ کرے مسجد بنائے مدرسہ بنائے نماز نہیں پڑھتا. قرآن کہہ رہا ہے مینوں مشرکین دے عمل دی لوڑ نہیں. مشرک میری زمین نو سونے نہ بھی پڑھ دے مشرک دا مینوں سونا بھی قبول نہیں. اور قرآن نے بات کہی کہ جڑے لوگ مساجد بناندے نے انما یامر مساجد اللہ. جڑا بندہ اللہ دا گھر بناندا ہے انہوں چاہیے گھر ہی نہ بنائے وہ اللہ تے آخرت تے ایمان بھی لے آئے نماز بھی قائم کرے زکات بھی دے. ایک بندہ مسجد بناندا ہے نماز پڑھدا ہی نہیں. رب آندے نے مینوں تیری مسجد دی لوڑ کوئی نہیں. اگے آئیے ایک اور حدیث سن لو. یہ تے قرآن سنیا جے نا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بین العبد والشرک الا ترک الصلاۃ فاذا ترکها اللہ. فرمایا لوگوں فقد اشرک فاذا ترکها فقد اشرک. جو لوگوں بندے اور شرک دے درمیان نماز فرق کر دیے جن نے نماز نو چھڈیا انہیں اللہ دی ذات نہ شرک کیتا ہے. دوجی حدیث ہوندی ہے بے نماز دا کوئی عہد نہیں بے نماز دا کوئی دین نہیں بے نماز دا کوئی ایمان نہیں. یہ حدیث کہہ رہی ہے میں نہیں کہہ رہا. آج اسی اپنے آپ کی ذرا بیٹھ بیٹھے ہیں سارے سوچئے نا کنیاں نمازاں اسی روز دیاں با جماعت پڑھنے وچ ظاہر دکاندار بھی بیٹھے نے تاجر بھی بیٹھے نے کاروباری بھی بیٹھے نے ملازم بھی بیٹھے نے. کنیاں نمازاں ہی با جماعت پڑھنے با جماعت دی گل کرنا ٹھیک ہے پڑھ دے ہو گے. میرے بھائی ذرا غور کیجئے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے. فرمایا لوگو ان العہد الذی حدیث پہلے سن لو ان العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکها فقد کفر. فرمایا مشرکان دے درمیان ساڈے درمیان اے عہد ہے کی نماز. جن نے نماز چھڑ دیتی انہیں کفر کیتا ہے. اگے آئیے نا میں ایک اور تھانوں سنا دیواں. قیامت دا دن ہوئے گا نبی دے صحابہ دا عمل کی سی صحابہ کی کر دے سن. فرمایا عبداللہ بن شقیق فرماندے نے کانا صحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یرون شیئا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ. نبی دے صحابہ دے ہاں نماز دا چھوڑنا کفر سی. 1,44,000 صحابہ دی جماعت ہے ایک صحابی بھی بے نماز وکھا دے. رب نے قرآن چ انہاں دی نماز دا تذکرہ کیتا فرمایا محمد الرسول اللہ صلی اللہ
علیہ وسلم نبی دے صحابہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ اکبر کبیرہ. آئیے نبی دے صحابہ انہاں دیاں پیشانیاں تے سجدے دے نشانات سن. محراب نبی دے صحابہ رکوع کرن والے سجدے کرن والے نبی دے صحابہ. آئیے ذرا غور کیجئے نا. پھر میں کیوں نہ کہہ دیاں بے نماز مرد ہے دنیا تو جاندا ہے. اتھے اتے میں کیا سی کوئی لیٹ لا دیو. بے نماز دنیا تو جاندا ہے مرد ہے. قرآن کہندا ہے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق. بے نماز مریا دنیا تو جاندا ہے. آندے نے اپنی زبان چو کہندا فلا صدق ولا صلی. نہ میں نماز پڑھی نہ میں صدقہ کیتا. ایتھے حلق چ جان پہنچی ہے ایسا تے قرآن کہندا ہے نال دے کھڑے نے آندے نے دی پنڈلی نہ پنڈلی ملا دے لتاں دی کٹھیاں کر دے. ویکھ لو اپنے ہی پھڑ کے مروان ڈے نے. کدی کسے نے کیا توجہ کدی کسے نے کیا او نہیں فرشتہ موت دا اینو پیہاں واپس کر لو اجے سانو ضرورت ہے ابیرا نہیں بول دے نہیں. سارے کول کھڑے نے تے آندے کی نے والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق. یہ ہن اپنے رب نو ملن والا ہے. اللہ اکبر کبیرہ. کلا اذا بلغت التراقی وقیل من راق. قرآن کہندا ہے اوتھوں پتہ تے کرو کو دم کرن والا ہی آ جائے آن کے ساڈے ابے نو چھڑا دے دم کرے پھوک شوک مارے موت دے کولو دی جان چھٹ جائے. لیکن نہیں یہ اپنی زبان چوں کوئی گل کہی جاندا ہے فلا صدق ولا صلی. نہ میں نماز پڑھی ہے نہ میں صدقہ کیتا ہے. ادھروں آواز آوندی ہے اولا لک فاولا ثم اولا لک فاولا. محدثین فرماندے نے اللہ پاک دے تے 4 لعنتاں بھیج دے نے. اے بے نماز جڑا مر رہا نا دے تے 4 لعنتاں بھیج دے نے 4 لعنتاں پاندے نے. اولا لک فاولا او تیرے تے لعنت ہوئے بے نمازا. ثم اولا لک فاولا پھر تیرے تے لعنت ہوئے بے نماز مر گیا ہے. یہ دی روح میں نکل دی ہے جویں ململ دا دوپٹہ ٹھینگراں تے پا کے کھچیا جائے تے او لیر لیر ہو جاندا ہے. بے نماز دی جان میں نکل دی ہے. بے نماز دنیا تو مر گیا ہے. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اینو غسل وی نہ دیو اینو کفن وی نہ دیو ایدا جنازہ وی نہ پڑھاؤ اینو مسلماناں دے قبرستان چ دفن وی نہ کرو. بے نماز مر گیا ہے. یہ دی روح جیڑی ہے سجین چ چلی جاندی ہے. جہنم دے گلیز ٹاٹ ہوندے نے انہاں چ لپیٹی جاندی ہے گلیز ترین بدبودار. تے جدو آسمان تے لے کے جاندے نے فرشتے اگوں دروازے بند کر دے نے پیچھے لے جاؤ. یہ دی بدبو آسماناں دے اندر پھیل جاندی ہے. یہ جڑا بے نماز ہے نماز دا فکر نہیں کردا. بیبیو تسی بھی سن لو نبی علیہ السلام نے ایویں نہیں سی فرمایا صلت خمسہا صامت شہرہا اطاعت بالہا احسنت فرجہا. جیڑی بی بی 4 کم کر دیئے 5 نمازاں پڑھ دی ٹائم نہ. یہ نہیں کہ بے ٹائمی 2 3 کٹھیاں کر لیا. اے نہیں جیڑی بی بی نماز پڑھ دیئے ٹائم نہ رمضان دے روزے رکھ دیئے سر دے سائیں دیاں خدمتاں کر دیئے. فرمایا لوکو گل توجہ نہ سنیا جے میرے ول ویکھو جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے رمضان دے روزے رکھ دیئے سر دے سائیں دیاں خدمتاں کر دیئے اپنے جسم دی حفاظت کر دیئے اتوں آواز آوندی ہے 4 کم تو کر کے آئی تے 4 دے ایوچ جنت دے 8 دروازے میں کھول دیاں گا. لیکن جڑی بی بی بے نماز ہے او دے ہاتھ چ برکت نہیں. جڑی بی بی بے نماز ہے او دے ہاتھ دے کھانے چ لذت نہیں.
وہ دنیا دے سارے مسالے ہی پا چھڑے. اس واسطے قرآن آندا ہے بے نماز دنیا تو مریا یہ جدو جاندا ہے قبر دے اندر جاندا ہے اوتھے بھی ادا سپ تے ٹھوئے انتظار کر رہے نے. بے نماز دی نماز جنازہ نہ پڑھو. پیر عبد القادر جیلانی فرماندے نے بے نماز نو غسل نہ دیو، بے نماز نو کفن نہ دیو. یہ دنیا تو مرد ہے، اینو اینی پیاس لگدی ہے، یہ حلق دے اندر 7 سمندراں دا پانی بھی اونڈیل دیتا جائے، بے نماز دی پھر بھی پیاس نہیں بجھدی. اللہ اکبر کبیرہ. ذرا غور کیجئے، توجہ میرے ول، میں جڑی گل کرنا چاہنا وا اے بے نماز قبر چ جاندا ہے. آقا فرماندے نے اے دے تے ایک گھٹ 199 سپ دے تے مسلط کر دتے جاندے نے. فرشتے جڑے نے نو لوہے دیاں گرزاں نہ مار دے نے. اگر او گرز جڑی ہے جدے نال بے نماز نو قبر چ ماراں پیندیاں نے، اگر او گرز کسے پہاڑ تے مار دتی جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے. آقا فرماندے نے یہ چیخاں ماردا ہے، یہ دیاں چیخاں نو تھوڑے جانور سن دے نے، تھوڑے ڈنگر سن دے نے. اگر تسی بے نماز دیاں چیخاں سن لو جیڑیاں قبر دے اندر ماردا ہے، جدوں نو دو لوہے دیاں گرزاں نہ مار پیندی ہے، آقا فرماندے نے تسی اپنے مردے قبرستاناں چ دفن کرنے ہی چھڑ دیو. کدی سوچئے تے او سپ جڑے بے نماز نو جنہ ڈسنا ہے نا 70 سریاں نے. مسند احمد دی روایت ہے ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے. ایتھے ایک عام بندہ کہہ دے نا میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تو تینوں رات نیند ہی نہیں آندی، کدی پاسا پلٹنا کدی سرانا چاڑنا. کی ہویا جی؟ فلانے نے کہا میں بھونڈ ویکھیا. عام بندہ کہے میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تینوں نیند نہیں آندی، تے پوری کائنات دا سردار کہے تیری قبر چ 99 سپ ہونے نے، پھر سویرے فجر ویلے تینوں بستر تے نیندر کیویں پے جاندی؟ دسو نا کیوں نہیں فجر ویلے اٹھ دے؟ دنیا دا بدترین آدمی ہے جدی بغیر عذر تو فجر نہیں ہے. اور جڑا بندہ فجر پڑھدا ہے اللہ انہوں اپنی ضمن دی چادر چ لپیٹ لیندے. اس دن اللہ دے جسم نو کوئی تکلیف نہیں آن دیندے. اور نبی علیہ السلام نے فرمایا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ، جدی اثر رہ گئی او دی زندگی دا مال تے امال سارا کوئی تباہ و برباد ہو گیا. اثر رہ گئی، صرف اثر. تے ساڈیاں کنیاں رہندیاں نے ایک نماز دے بارے چ انی ڈانٹ. آقا فرماندے نے میں لوکاں دے گھراں چ جاواں جڑے نماز دے ٹائم اپنے گھراں چ بیٹھے رہندے نے، میں انہاں دے مکاناں نو اگ لا کے ساڑ دیاں اگر انہاں گھراں دے وچ عورتاں دے بچے نہ ہو. وہ نبی کہہ رہا ہے جنہوں پتھر پیندے رہے نے پھر بھی بد دعا نہیں کیتی، لیکن نماز دا معاملہ آیا فرمایا میرا دل کردا میں بے نمازاں دے گھراں نو اگ لا. اللہ اکبر. اللہ گل بڑی پیاری ہے. مولانا دے نے سن کے آوازاں کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نہیں کم مسلمان دا. اللہ اکبر دی صدا ہوندی ہے مسجد دے اگوں دی لنگ جانے تے نبی دے صحابہ میں اگے بھی کئی دفعہ حدیث بیان کیتی ہے انہیں لوہا گرم کر کے سامنے رکھیا لال سرخ کر کے لوہے دے اوزار بناندے تھوڑا چکیا ایتھے آندا ہے ادھروں آواز آئی اللہ اکبر تے تھوڑا اگے لے کے نہیں ماریا اوتھے پیچھے چھوڑ چھڑیا. تے ایتھے ہن حالت اے مسجد بنا دے نے مزدور تے نماز پھر نہیں پڑھدے. مسجد بنا دے نے تے نماز نہیں پڑھدے. یہ ساری پوچھ کی نہیں ہونی ہے پرویز نو. یہ ٹھیکیدار کیوں ہویا؟ یہ دے متحد نے. کوئی بھی مزدور نماز نہیں پڑھدا قیامت نو ایدا گریبان ہو. میں گل سیدھی کہنا اس تو بڑا ظلم کی ہے کہ بندہ اللہ دا گھر بنائے اذان ہو جائے نماز ہو رہی ہے نماز نہیں پڑھتا. یہ تو بڑا ظلم کیا. پوچھو نہیں ہے جڑا گھر دا سردار ہے سرپنچ کون ہے باپ ہے انہوں پوچھو نہیں ہے تیریاں بیٹیاں نماز کیوں نہیں پڑھی بھائی تیریاں بہو نے نماز کیوں نہیں پڑھی تیرے بیٹیاں نے نماز کیوں نہیں پڑھی تیری بیوی نے نماز کیوں نہیں پڑھی. اج تو انہاں نو نہیں کہندا قیامت نو بیوی نے رب دی عدالت چ کہنا ہے اللہ مینوں آندا ہی نہیں سی. اولاد نے کہنا ہے مینوں کہندا ہی نہیں سی پیو میرا
میرے بھائیو قیامت نو اے بیوی بچیاں نے تیرا گریبان پھڑیا ہونا اج تو نہ کہ اور تفسیر کبیر چ امام رازی رحمہ اللہ فرماندے نے جدو اللہ نے کھوتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنا کتا پلیز جانور ہے نا جس برتن چ کھائے کنی یار دھوندے ہو 7 طرح تے جے بے نماز کھائے انہوں 14 نہیں دھویا کرو پھر بھی پاک نہیں ہوگا کتا برتن چ کھائے 7 بار دھو بے نماز کھائے انہوں حاجی صاحب 14 نہیں دھو تھانوں کوڑیاں لگنیاں نے اج میری گلاں لیکن کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے امام رازی آندے نے روح المانی علامہ علوسی آندے نے خنزیر نو اللہ نے پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں چو پیدا نہیں کیتا بے نماز جڑا کتے گدے خنزیر نہ بھی پیڑا یہ بے نماز قبر چ جاندا ہے اینو سپ تے ٹھوئیں وڈ وڈ کے کھاندے نے جدو بے نماز قبر چوں اٹھائے جان گے بے نماز باہر آؤن گے ومن اعرض عن ذکری فان له معیشۃ ضنکا ونحشره یوم القیامت اعما اسی بے نمازاں نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن فرمایا دنیا ہی تسی نمازاں نہیں سو پڑھ دے اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا اس واسطے میں کہنا چاہنا سن کے آوازاں کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نیوں کم مسلمان دا دعوی امتی نا سنے تو اذان نو او دا بنے باغی جیڑا روزی دیندا اے جہان نو رب نہیں سی بھیجیا تینو دولتاں کمان نو نا من کہنا چھڈ دے اے کم شیطان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں چھڈ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں او دن رب کولوں دوریاں نہیں ہوندیاں ہویا مشکل تینو اج چھڈنا دکان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا خوف کر اج رب سچا دلاں وچ وسدا روز دا ایک دن جاندا پیا کٹدا دنیا کمینی نو تو پشت پیچھے کیوں نہیں سٹدا اللہ اکبر باغ دا مالی تینو نظر نہیں آمدا کھاویں پیا نعمتاں قدر نہیں پہچاندا اپنی منزل نو تو کیوں نہیں پہچاندا پہنچیا ساتھی ٹکانے جو کل تیرے سی ہان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا جدوں تیرا مسلمانہ رب تے ایمان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا جنگ وچ نمازاں دا پڑھنا آسان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا سن کے آوازاں کنی رب دے اعلان دا یاد کر موت چھڈ محفلاں پیاریاں سفر تیرا عارضی ہے کر لے تیاریاں ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں کم نہیں آنا ایتھے کم نہیں ہونا ایتھے چند دن دے مہمان دا اے چند دن دی مہمان ہے نا کل جا رہا ہے کو کل جا رہا ہے ایویں آنے او نہیں اجے میں جوان ہوں میں بڈھا ہونا ہے ایتھے جوانی چ بھی ٹرے جاندے نے بولو ٹرے جاندے نے کہ نہیں اگوں چل حاضر رب سچے اگے ہونا ہے جتھے نبیاں ولیاں نے رونا ہے یاد کر وقت نیڑے آیا امتحان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا قرآن کہہ رہا ہے یہ بے نماز قبراں چوں آؤن گے انہاں نو اسی انیا کر کے اٹھاواں گے ہن بندہ انیا کر کے اٹھایا جائے تے کی بنے گا ہوگا بولو بعض بندے آؤن گے قبراں چوں نکلن گے قبراں دے وچوں تے انہاں دے قبر دے کنارے تے سواری کھڑی کر دیتی جائے گی
یہ جنتی نواب نکلن دے قبر چو سواری تے بہ جان. صحابہ نے اللہ رسولو سواری کی ہوئے گی؟ فرمایا جڑی دنیا چ نمازی نماز پڑھدا رہا نا اللہ اس نماز نو دی سواری بنا دے. سبحان اللہ. تے مہار فرشتے پھڑ لیندے تے بڑے ادب احترام نال لے کے اللہ دے دربار چ لے جاندے. سبحان اللہ سبحان اللہ. تے ہن بے نمازو تائب ہو جاؤ. بے نماز میدان محشر چ جان گے. قرآن پیا کہندا ہے اللہ پاک اپنی پنڈلی تو کپڑا چک دین گے. اللہ اکبر کبیرہ. جدو پنڈلی تو کپڑا چکن گے اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے میدان محشر چ نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا. بے نماز میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے. جنہ دنیا چ نہیں کیتا وہ میدان محشر چ کیویں کر. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. اللہ اکبر کبیرہ. آئیے میں تھانوں دساں بے نماز جڑے نے انہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان گے. جڑا نمازی ہے اے دا مقام بڑا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دفعہ مال غنیمت تقسیم پہ کردے نے. ایک بندہ آندا ہے آن کے آندا اتق اللہ یا رسول اللہ. اے اللہ دے رسول رب کولو ڈر جاؤ مال غنیمت انصاف نہ تقسیم کرو. آقا فرماندے نے میرے تو زیادہ ڈرن والا کون ہے بھائی تے میرے تو زیادہ انصاف کرن والا کون ہے؟ میں تو ادو انصاف کیتا ہے جدو انصاف دا دورہ بھی نہیں سی. پتہ نہیں جدو مکے چ رولا پیا سی حجر اسود نصب کرنا ہے تے قبیلے آپس وچ تلواراں لے کے کٹھے ہو گئے. آقا فرماندے نے بھی جیڑا سب تو پہلے سویرے بیت اللہ چاہے گا نا فیصلہ وہی کرے. سب تو پہلے کون آیا بیت اللہ؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تو ہن کی کیتا ہے؟ چار قبیلے سن چواں دیاں تلواراں میں آنا جو باہر آئیاں. آپ نے فرمایا چادر لے آؤ. آپ نے حجر اسود چک کے چادر دے وچ رکھیا. چوں قبیلیاں نو ایک ایک کنارہ پھڑا دیتا تے فرمایا تاں کرو بھئی. انہاں تاں کیتا. آقا نے پھڑ کے وچ حجر اسود نو رکھ دیتا. فرمان لگے پوری دنیا دے عقل مند ویکھے نے لیکن محمد تیرے نالوں عقل مند زیادہ کائنات ویکھے. اللہ ہن ساڈے ورگا ہوندا کہندا چلو چلو نہ جو پہلو میں آیا میں آپ ہی رکھ لینا. نہیں سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا کون ہے میرے نال زیادہ تقوی والا؟ مینوں کہہ رہے ہیں اللہ کولو ڈرو مالک غنیمت انصاف. حضرت خالد بن ولید نے نا تلوار میں آن چکا لی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے خالد گل سن لے الا اضرب عنقہ. حضرت خالد بن ولید فرماندے نے سونیا اشارہ کرو میں دی گردن نو اڑا دیاں. آقا فرماندے نے لا اللہ ان یکون یصلی. ہو سکدا ہے خالد بندہ نماز پڑھدا ہوئے اینو نماز دی وجہ تو معاف کر دے. حضرت خالد بن ولید فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مسلن یقول بلسانہ لیس فی قلبہ. اللہ اکبر کبیرہ. اللہ دے رسول خالد آندے نے اللہ دے رسول نماز اتوں اتوں پڑھدا ہے اے وچوں نہیں پڑھدا. فرمایا میرے خالد میں انہاں دے دلاں دی تصدیق کرن واسطے نہیں آیا میں انہاں دے دلاں دی تفتیش کرن واسطے نہیں آیا. وہ نماز پڑھدا ہے اینو نماز دی وجہ تو معاف کر دے. محمد نے بھی اینو معاف کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے. آؤ میں ایک اور تھانوں حدیث سناواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے فرمایا لوگوں پکے روح بھی صلاۃ العصر نماز عصر دے اندر پڑھن دے اندر جلدی کریا کرو. فإن النبی صلی اللہ علیہ وسلم کان من ترک الصلاۃ صلاۃ العصر فقد حبط عملہ. جنہیں کولوں عصر دی نماز رہ گئی ہوتی زندگی دے سارے عمل تباہ ہو گئے. آقا فرماندے نے من صلی البردین دخل الجنہ. جنہیں دو نمازاں ٹھنڈیاں با جماعت پڑھ لیاں نے فدخل الجنہ او ڈائریکٹ اللہ دی جنت چ داخل ہو گیا. وہ ٹھنڈیاں نمازاں کیڑیاں نے؟ ایک فجر تے ایک بولو کیوں انہاں دی تاکید آئی ہے. فجر ویلے بھی فرشتیاں دی ڈیوٹی چینج ہوندی ہے تے عصر ویلے بھی چینج ہوندی ہے. جدوں فجر ویلے جاندے نے نا فرشتے اوتے تے رب پوچھدے نے میرے فرشتیوں میرا بندہ کی کردا ہے؟ اللہ جی وہ نماز پڑھدا ہے.
تے جدو اثر ویلے جاندے نے آوندے نے پھر بھی بندہ کے نماز پڑھ اللہ جدو گئے ادو بھی نماز پڑھتا سی جدو آئے ادو بھی نماز پڑھتا سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں روزے سوار تے جمعرات دا کیوں رکھنا اس دن اعمال پیش ہوندے نے فرشتے پوچھن بھی میرا محبوب کی کردا ہے کئی کہاں گے اللہ روزے دی حالت او یارو فجر تے اثر ساری نمازیں اہم نے یہ نہیں کہ صرف فجر اثر ہی ہے ساری نمازیں اہم نے کوئی نماز بھی نہیں چھڑنی چاہیے پنجے نمازیں اہم نے کئی ساڈے ساتھی ایک پڑھ لئی دو چھڑ دتیاں امام ابو حنیفہ فرماندے نے امام ابو حنیفہ دے بریلوی بھائی بھی مقلد نے ادھر دیوبندی بھائی وقال الامام ابو حنیفہ رحمہم اللہ لا یقتل ولکن یحبس حتی یصلی فرمایا لوگو فیتوب او یموت فی الحبس فرمایا امام ابو حنیفہ نے بے نماز نو قید کر دیو اینو قتل نہ کرو اینو کھان پین واسطے کچھ نہ دیو مر جائے اندر بھکھائی اینو دینا کچھ نہیں حضرت امام شافعی فرماندے نے یقتل بالسیف حدا جڑا بے نماز ہے نا او دے اوتے تسی تلوار دے نال اونوں قتل کر دیو بے نماز نو حضرت امام احمد ابن حنبل دا فتوی اگے آئیے بے نماز نو 15 سزاواں ملدیاں نے موت تو پہلے 6 پھر موت تو بعد بھی پہلی سزا اللہ بے نماز دا نا جڑا نا صالحین دے لسٹ وچوں کڈ دیندے نیکاں لوکاں دی صف چ دوجی سزا یہ دی زندگی چو برکت ختم ہو جاندی ہے تیسری سزا یہ دے رزق دی برکت بھی ختم ہو جاندی ہے چوتھی سزا جب تک نماز دی تکمیل نہیں کردا نماز دے عمل نو پورا نہیں کردا ادا کوئی عمل نیکی قبول نہیں ہوندی پنجویں سزا بے نماز دی کوئی دعا قبول نہیں ہوندی اور چھویں سزا صالحین تے ابرار دیاں جڑیاں دعاواں نا نیک لوگ فلانا بندہ آندا میرے واسطے دعا کری بھائی فرمایا جڑا بے نماز ہے او دے بارے چ ولی بھی دعا کرے نا او دی دعا بھی قبول نہیں ہوندی بے نماز دے حق چ یہ گل سن لو بے نماز دے حق چ کسے ولی دی دعا قبول نہیں ہوندی 3 سزاواں نو موت دے وقت بھی سزاواں ملدیاں نے اینو پیاس نہیں لگدی ہے 7 دریاواں دا پانی نہیں اونڈیل دتا جائے بے نماز دی جڑی پیاس ہے او نہیں بجھدی بے نماز نو موت آئے گی اچانک آئے گی موت دے وقت اے دی گردن تے کندھے جڑے نے دنیا دیاں پتھر تے لکڑیاں نالوں بھی بوجھل ہو جاندے نے بے نماز جیڑا ہے مر گیا ہے مرن دے وقت 3 سزاواں مرن تو پہلو 6 سزاواں ہن مرن تو بعد 3 سزاواں ایک قبر دے اندر منکر نکیر اوندے نے انہیں تے عذاب شروع ہو جاندا ہے پہلی سزا اے دی قبر تنگ کر دتی جاندی ہے نبی علیہ السلام نے فرمایا اس طرح بے نماز دی قبر اس طرح دوویں دیواراں ملدیاں نے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے بے نماز دی قبر نو تنگ کر دتا جاندا ہے اللہ اکبر بے نماز جیڑا قبر دے اندر سوالاں دا جواب نہیں دے سکے گا بے نماز دی قبر دے اندر نیرا ہی نیرا ہوندا ہے جدوں بے نماز قیامت نو اٹھایا جائے گا اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا بے نماز دے اوتے اللہ بڑے ناراض ہون گے ایدا حساب و کتاب بھی بڑا سخت لیا جائے گا جدوں حساب و کتاب 15 سزاواں بے نماز دے اوتے مسلط ہو جاندیاں نے اس واسطے میری ماؤں بہنوں بیٹیوں میرے بھائیوں دوستوں نماز دی فکر کیجئے کوئی صحابی ایسا نہیں جنہیں نماز نو چھڈیا ہوئے کوئی میرے پیغمبر دی زندگی دا دن ایسا نہیں کہ آپ نے نماز نو چھڈیا ہوئے حضرت عبداللہ بن ابو بکر بیان کردے نے حضرت طلحہ نبی دے انصاری نے نماز پڑھ دے نے پہ اپنے باغ سے نا نماز پڑھ رہے ہیں ایک چت قبری چڑیا سی وہ کدی ادھر اڑدی ہے ادھر جاندی ہے ادھروں ادھر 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 وہ چڑی نو ویکھدے ہی نا حضرت طلحہ نو یاد نہ رہیا میں رکعتاں کنیاں پڑھیاں سیدھا اٹھے نبی پاک دی عدالت پہنچ گئے اللہ رسول جیڑا مال منو نماز تو غافل کرے نا میں وہ مال نہیں رکھنا ایسے اس طرح واقعہ بے میں سارا مال باغ ہی اللہ دے راہ چ دینا تو ہن ساڈے کو مال تھوڑا ہے یہ پھر بھی آنے لاکھ آیا 2 لاکھ آ جائے 3 لاکھ آ جائے 4 لاکھ آ جائے بول دینا اس واسطے میرے بھائیوں نماز دی فکر کیجئے نماز دی آخری بات سن لو میں بات مکاواں جیڑا بندہ نمازی ہے
نماز پڑھتا ہے 5 ٹائم او دا مقام بڑا ہے. جگاں دے پیر فرماندے نے نمازی گھروں وضو کر کے مسجد وال نکلدا نا اللہ اپنے فرشتیاں نوں آندے نے او میرا بندہ مسیتے آ رہا ہے میرے گھر چ نماز پڑھ اے واسطے جنت چ سپیشل مہمانی تیار کرو. جنت دوجی روایت آندی ہے جیڑا نماز پڑھن والا گھروں وضو کر کے نکلدا ہے وہ اس طرح جویں احرام بن کے حج بیت اللہ نو جا رہا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے نمازیاں نو قیامت نو VIP پروٹوکول ملنا جے تے نمازی دا حساب بھی قبر چ بڑا آسان ہوندا. تے نمازی قبر چ بھی جاندا ہے نا بھاویں ٹائم رات دا 1 ہوئے 2 ہوئے دفن کیتا ہے سامنے سورج غروب ہو رہا جو فرشتے حساب لین ہوندے تے پتہ کی آندا ہے اور پیچھے ہٹ جو حساب بعد چ لیا جے پہلو منو عصر دی نماز تے پڑھ لیندے ہو. فرشتے آندے نے نمازاں گئیاں ہن نمازاں پڑھن دے ویلے نہیں نمازاں دے اجر لین دے ویلے. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے میرے بھائیو اللہ نماز دی صحیح معنی توفیق عطا فرمائے. نماز جڑی ہے نا یہ اللہ دی رضا مندی دا ایک بہت بڑا بہانہ ہے. نماز جڑی ہے اللہ نہ ہم کلام ہون دا شرف ہے. نماز جڑی ہے مصائب دا حل ہے. نماز جڑی ہے رحمت دا حصول ہے. نماز جڑی ہے صبر دی توفیق ملتی ہے نماز پڑھن دے نال. نماز دے نال بیماریاں تو شفا ملتی ہے. نماز جدو جڑا بندہ پڑھدا ہے وہ مسلمان اپنے رب نہ ڈائریکٹ ہی ہم کلام ہو رہا جویں حدیث چوندا ہے نا الحمدللہ رب العالمین حمیدنی عبدی الرحمن الرحیم اسنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی. جگہ دے پیر فرماندے نے اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله. ترغیب و ترہیب دی حدیث ہے قیامت دا دن ہوئے گا سب تو پہلا حساب جڑا ہونا ہے وہ نماز دا ہونا ہے. جدی نماز ٹھیک ہے وہ دے سارے عملی ٹھیک نے. جڑا نماز دے پرچے چو فیل ہے باقیاں چو پاس بھی ہوئے گا اللہ نے باقیاں چو بھی فیل کر چھڑنے. جے نماز دے پرچے جو پاس ہو گیا نا باقیاں جو نمبر گھٹ بھی ہون گے نا تے اللہ دے نے میں رحمت دی چادر چی لپیٹ کے تینوں جنت چ سٹ دیا. نماز دی پرچے جو تے پاس ہو گیا نا اللہ اکبر کبیرہ. اگر نماز ٹھیک فرمایا لوگوں فَإِن صَلُحَتْ فَقَدْ أَفْلَحَ وَإِن فَسَدَتْ لَقَدْ خَابَ وَخَسِرَ. اگر نماز صحیح نکلی بندہ کامیاب ہو گیا. اگر نماز خراب نکلی بندہ پریشان اور ذلیل ہو گیا. سب تو پہلے جنہوں پیش کیتا جانا ہے میدان محشر سے وہ بے نمازی ہے. رب نے سرے عام لمیاں پا کے بے نماز نو چھتر پھیرنے نے اللہ میدان محشر دیاں ذلتاں کو محفوظ فرمائے. جدو بیوی بچے بہن پائی رشتہ دار سارے لوگ سامنے ہونے نے تے ادو میدان محشر سے کپڑا تے ہونا ہی کوئی نہیں. میدان محشر سے بدن تے کپڑا تے ہونا ہی کوئی نہیں. ننگیاں لمیاں پا کے چھتر پھیرنے نے. بے نمازاں نو جہنم چ بھیجیا جائے گا. بندہ کہے گا میرا چاچا کتے وے یار وہ نہیں نظر آ رہا میرا بھرا کتے وے میرا فلانا دوست کتے وے. اتوں ویندا تھلے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر. اتوں ویکھ کہندا چاچا تینوں کیڑی چیز نے جہنم چ لیندا ہے او میرے بیلیا تو میرے تو بغیر تینوں کیڑی چیز نے بھی جہنم چ لیندا ہے. اگوان نے قالوا لم نک من المصلین اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے. اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کر لو. نماز دی پابندی کر لو. پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو. چھڈ جانا جہان سوچی گل بات نو دیکھ لے قرون پار سر تے اٹھا گیا. اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا. کچھ نہ کمایا ویلا ستیاں ہی نگا لیا. پینی پینی تے نہیں رہنی سدا پھلاں دی بہار ہوئے. سدا نیوں محفلاں سدا نیوں یار ہوئے. سدا نیوں کہنا تینوں پسروری گناہگار ہوئے جیڑا تینوں آ کے جمعہ بھی پڑھا گیا.
اللہ تعالیٰ سانو سارے 5 ٹائم دا پکا نمازی بنائے. وآخر دعوانا ان الحمدللہ.